زور آقا چن دے صحابہ تارے تارے نے او جنتی سارے آقا چن دے صحابہ تارے تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے اوے کردائے قرآن اشارے اوے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہنے احد احد دی صدا نہیں چھنڈی کولیاں تے سڑ دے رہنے سن کے آہٹ قدماں دی وچ اوے جنت ہو رہا ہس دیاں نے صحابہ تے رب راضی اے تاں بول کے دس دیاں نے اللہ نے بار بار یہی اعلان فرمایا میں صحابہ اتے راضی ہاں اے میرے اتے راضی نے اللہ تعالی نے قرآن مجید اندر بارہا بار انہاں لوگاں دا تذکرہ فرمایا اس واسطے کائنات دے لوگو ایمان لے آؤ میرے پیغمبر دے صحابہ جیسا ایمان لے آؤ جس طرح میرے پیغمبر دے صحابہ ایمان لے کر کے آئے نے کیسی زندگی گزاری ہے میرے محبوب پیغمبر دے صحابہ نے ایک دن دا ویلا ہویا میرے محبوب پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر ایک مہمان آیا بھوکا پیاسا ہے بھوک نے بڑا تنگ کیتا ہے انہوں نے سوچیا چلو اللہ دے پیغمبر کول چلنے ہاں کوئی کھانا مل جائے گا کھانا کھا کر کے اپنی بھوک نو جناب والا مٹا لواں گے اے چلدا چلدا میرے پیغمبر دی خدمت دے اندر آیا آ کر کے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کھانے دی طلب ہے مینوں بھوک بڑی لگی ہوئی ہے اللہ دے محبوب پیغمبر مینوں کھانا کھلاؤ اللہ دے محبوب پیغمبر اسلام نے فرمایا جاؤ میرے ساتھیو گھراں دے اندر پتہ کرو میرے گھر دے اندر پتہ کرو کو کھانا ہے کہ نہیں ہے پھر پتہ کیتا گیا اللہ دے محبوب پیغمبر دے گھر اندر کھانا موجود کوئی نہیں آقا فرماندے نے میری بیٹی دے گھراں دے اندر چلے جاؤ شاید تے کھانا مل جائے اللہ دے محبوب پیغمبر دا صحابی بیٹی دے گھر دے اندر گیا اتھے بھی کھانا نہ ملیا آقا علیہ السلام نے فرمایا اے میرے ساتھیو کون میرا صحابی ہے جیڑا اس میرے مہمان نو لے کر کے جائے گا میرے مہمان نو کھانا کھلائے گا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دا ایک صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے محبوب پیغمبر میں انہوں لے کر کے جانا ہاں میں دی مہمان نوازی کرنا ہاں شام دا ویلا اپنے گھر دے اندر لے گئے جا کر کے اپنی بیوی نو مخاطب